امام دیاں کجے تھرو آ گئے فرمایا بولیا چلیا معاف کرے آجے زینب تیرا ویر ٹر چلے آؤ اپنے پردے دا خیال رکھنا ہی سیدہ زینب بھی رونے لگے پیاؤ بی بی شہربانو بھی رونے لگے پیاؤ حضرت ام ربا بھی رو رہی آؤ حضرت ام لیلہ بھی رو دیاں آنے فرمایا اجے رونا اجے رون دے بڑے بہلے آنے نے فرمایا میری سواری خالی ہونی ہے سکینہ بابا بابا کہہ کے رونا ہے ادھوں رو لے آ جائیں فرمایا جدوں خیمیاں نے اگا لگ جان گیا ادھوں رو لے آ جائیں جدوں زین العابدین زنجیراں پائیاں جان گیا ادھوں رو لے آ جائیں فرمایا جدوں سرنے دے دیاں نوکاں دے چڑھنے نے ادھوں رو لے آ جائیں میرے امام خیمے جو نکلن لگے خیمیاں دے اندر کوہراؤں مچ گیا شہربانو اکبر دی لاش تے لیٹ گیا فرما دیا اکبر اٹھ بابا ٹر چلے نہیں امام علی مقام نے خطبہ ارشاد فرمایا 9 اور 10 محرم دی رات خیمے دے اندر ارشاد فرمایا کہ یزید دی دشمنی میرے نال توہاڈا او دے نال کوئی ظاہری طور تے میرے تو علاوہ کوئی اختلاف نہیں آپ نے ارشاد فرمایا کہ میں تہانوں سارے نو اجازت دینا کہ چلے جاؤ پتہ نہیں یزید نے صبح کی کرنا ہے مگر آپ نے فرمایا کہ تسی انج کرو چلے جاؤ میں تے میرے پتر قربان ہون لئی تیار ہاں میرے ویر قربان ہون لئی تیار ہے پر تسی جاؤ کیوں اپنے بچے یتیم کرنے فرمایا میں تہانوں اس سارے نو تسلی دینا کہ قیامت نو نانے دی شفاعت لے کے دیواں گا کوئی نہیں اٹھیا امام علی مقام نے فرمایا عباس ذرا چراغ بجھا دے چراغ بجھ گیا تے اندھیرا ہو گیا تے آپ نے فرمایا جڑا میرے سامنے نہیں جانا چاہتا وہ اندھیرے چ چلا جائے آپ نے فرمایا اندھیرے چ میں ظاہری طور تے پتہ نہیں لگنا کون اٹھ کے گیا ہے فرمایا چلے جاؤ میں اجازت دینا اپنے اپنے گھر چلے جاؤ تھوڑ دیر دے بعد جدو امام علی مقام نے فرمایا عباس چراغ جلا دے عباس علمدار نے چراغ جلایا تو میرے امام نے دیکھا کوئی ایک بھی نہیں گیا بولیا جے سبحان اللہ انہاں وفاداران دی وفا تے بولو سبحان اللہ فرمایا جاندے نہیں عرض کی تھی سونے آپ وہ بلبل ہی کہا جڑا پھل ہوئے تے آوے ہی نہ تے سونے آپ جڑا چراغ جلدے نو چھڑ کے چلا جائے او پروانہ نہیں ہوندہ تے عرض کی تھی سونے حسین ورگا مشوق سامنے ہوئے تے عاشق اٹھ کے چلا جاوے وہ عاشق نہیں ہوندہ عرض کی تھی سونے میں نہیں جانا کسے بھی آکھا حضور اسا نہیں جانا پر غور کریا جو میرے جملے تے میرے امام نے فرماسی عباس چراغ بجھا دے تے بعد فرمایا عباس چراغ جلا دے کیونکہ امام نو پتہ سی سارے ٹرب گئے ہون میرا عباس تے بیٹھا ہی ہوئے گا او دی وفات اتنا مانسی فرمایا عباس چراغ جلا دے اندھیرے جو سارے بھی ٹر جان میرا ویر عباس تے بیٹھا ہی ہوئے گا اتھے ایسے ایسے وفادار سن یہ یوسف علیہ السلام دے بھائیاں والے بکھئے تے زمانے چ مشہور ہو جانا سی کہ پراواں نے پران کھوچ سٹ دیتا لوگاں دا پراواں دی محبت تو مان اٹھ جانے سن میری ملت دے نوجوانوں پر جدو مصر والے بکھئے تے یوسف دے پراواں نے کھوچ سٹیا پر جدو کربلا والے بکھئے تے حسین دے پراواں نے بازو کٹا دیتے پتہ لگیا مصر والے بکھئے تے ویر ویران دے ویری ہوندے تے کربلا والے بکھئے تے ویر ویران دیاں باواں کربلا چ ویران نے ویران دے مان ہی رکھ لے کدھرے لوگاں دے مان ہی نہ ٹوٹ جاون ایسی وفا کربلا چ نظر آندی ہے میری ملت دے نوجوانوں 9 تے 10 محرم دی رات پیاس لباں تے وے میرے امام اپنی تلوار مبارک آپ خیمے دے باہر بیٹھ کے نا تے صاف کر دینے تے عربی دے شعر پہ پڑھ دینے تے عربی دے شعر وچ فرما رہے جا نہیں دنیا جا میں تینوں چھڑ کے چلیاں تو کدے کسے نال وفا نہیں کیتی جن نے تیرے نال یاری لگائی او دے نال ہی دھوکا کیتا ہی فرمایا جا نہیں دنیا میں تینوں چھڑ کے ٹر چلے اچانک میرے امام نے لگیا کہ جی میں ٹھنڈی جی مدینہ دی ہوا آئی ہے میرے امام نے مڑ کے دیکھیا تے اے ہوا حضرت بی بی زینب اپنے دوپٹے دے نال ویر نو پی دے دی ہے آکے بہن نے ویر دے کندھے تے ہاتھ رکھیا تے فرمایا کیوں ایڈے دکھی شعر پہ پڑھنا ہے
کیوں ایڈا دکھی ہیں؟ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے اٹھ کے اپنی بہن سینے نہ لایا، اس طرح کر کے جدو تلوار دے نال آپ نے دستے دے نال ٹیک لگائی تے اونگ آئی، بہن پوچھ دیئے تینوں امی دی قسم انہوں سچی دسی کی ہویا؟ سر تے ہاتھ رکھ کے فرمان لگے میری اکھ لگی تے نانا نظری آئے نے، میں نے انج لگا جی میں نانا جان دی گودی چ چھوٹا جا بچہ تے نانا محبت تے پیار کر رہے تے نالے فرما دے پترا سویرے ذرا صبر کرنا ہے۔ او جڑیاں بشارتاں میں 50 سال پہلے دیندہ رہا پترا اونا بشارتاں دے سچ ہوندہ ویلا آگئے، سویرے صبر کریں جدو اکبر دی لاش چکنی پوے تے جدر جامیں سویرے ان اللہ مع صابرین دے ورد کردہ جامیں۔ نو محرم دی رات گزر رہی میرے امام ایک خیمے چ جا رہے، ادھر بھی قرآن دی تلاوت، ادھر بھی نفل، ادھر بھی تلاوت، ادھر بھی نفل، چھوٹے چھوٹے بچوں نو قریب بٹھا کے شہزادہ علی اکبر قرآن دی تلاوت سنا رہے۔ اور میں تے تساں قاری صاحب کو قرآن پڑھیا، انہیں تے فاطمہ کو قرآن پڑھیا سی، اس ماں کو قرآن پڑھیا جنہیں محمد قرآن پڑھیا سی، انہیں تے قرآن دیا تلاوتاں دیا کیا باتاں، پانی مک گیا، انہیں تے خیمے جو کھانا مک گیا، پر نہ تلاوت مک دیئے تے نہ نماز مک دیئے۔ نمازی جہاں چ بڑے آئے پر انج دا نمازی کون ہے؟ وہ ساری دنیا دے دکھ آگے پر نماز نہیں جا رہی، سجدہ نہیں جا رہا، تلاوت نہیں جا رہی۔ امام نے ویکھیا سارے اپنے اپنے خیمے تے تلاوت قرآن پہ کر دینے، آپ نے ویکھیا سارے نماز پہ پڑھ دینے، تہجد دی نماز دا ویلا۔ میرے امام نے فرمایا اکبر بیٹا تو میری فوج دا سپہ سالار ہیں، جا پترہ ذرا میدان جہاد دا جائزہ تے لے کے آ۔ اکبر گئے، آکے روندیا جپھا مار کے چیخا مار کے روئے، فرمایا کیوں رونا ہے؟ عرض کی بابا میں دیکھ کے آیا کربلا دے تپ دے میدان کہ ایک عورت مائی چٹے رنگ دی چادر لے کے کربلا دی ریت صاف کر دیئے، نالے تنکے چک دیئے، نالے روڑ چک دیئے، نالے رو دیئے۔ میں پوچھا مائی جی کون ہو؟ تے مائی رو دیئے، جواب نہیں دیں دی۔ امام حسین نے پتر نو سینے لایا، فرمایا پترہ مائی کون ہے؟ میں دساں؟ عرض کی تھی بابا کون ہے؟ فرمایا تیری دادی زہرا آئی ہے، تیری دادی تے میری امی فاطمہ آئیاں۔ حضور یہ دادی جان کے در آئیاں؟ فرمایا جدو مدینیوں ٹلیا سا تے ماں دی قبر تے آخری حاضری دیتی تے میری اکھ لگی تے میں خواب چ ویکھیا میں امی دی گودے چ لیٹیا تے امی فرما رہی سن پترا صبر کریں جدو کربلا چ تیری لاش ڈگنی ہے نا تے پتر میں ویکھاں گی تے ادو پتر تڑپاں گی، پر میرے پترا یاد رکھی جدو سواری تو زمین تے آویں گا تھلے فاطمہ دی جولی ہوے گی۔ فرمایا میری امی روڑ چکن آئیے کہ جڑ سویرے میرے پترے میرے دوترے میرے پترہ نے زخمی ہو کے گرنا ہے کہ کوئی روڑا میرے پتر دے زخمہ میں چنہ چوب جاوے۔ کوئی ماما ہی ہوں دیگا نے میری ملت دے نوجوانوں فجر طلوع ہوئی 10 محرم دی خونی فجر طلوع ہوئی۔ ان میں کیڑا رنگ دیواں دشتے بلا کو عرش کا مینا بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، اور ذرے کو نجف کا نگینہ بنا دیا۔ تو نے حسین مرنے کو جینا بنا دیا، تو نے حسین مرنے کو جینا بنا دیا۔ نوجوانوں اکبر دی لاش بھی چکے لے آئے، ابا دے کبادو ایتھے ملے آئے کوتھے ملے آئے، اونا محمدیاں لاشاں بھی چکی آئے، قاسم دیاں پسلیاں ٹوٹ گئی آئے، نوجوانوں اور بھی شہید ہوں گے، وہاں بن عبداللہ قلبی بھی چلے گئے، بچپن دا یار حبیب ابن مظاہر بھی گیا آئے، نوجوانوں پتر بھی دیتے بانجے بھی دیتے ہیں۔ جدوں امام حسین تھی اپنی باری آئی، میرے امام نے نانے دی دستار رکھی، سیدہ زینب فرما دیا ویران یہ کیڑی دستار ہے؟
فرمایا باجیوں دستار جڑی بن کے نانا میرا آج کرن گیا سی آپ نے جڑے ویلے جبا پہنے آؤ عرض کی تھی ویرا جبا کیڑا آئی فرمایا جبا بے جڑا ویر حسن پہنے کے گئے آپ نے اپنی کمر سے پٹکا بندے آؤ عرض کی تھی پٹکا کیڑا آئی فرمایا امیر حمزہ سید الشہداء آئی تلوار پکڑی ویرا تلوار کیڑی آؤ فرمایا بابا مولا علی دی ذوالفقار ہیں نوجوان امام ایڈے سونے لگ رہے بین بے کے کہن لگی ویراؤں اج دولا پہ لگنا ہے امام دیاں کجے تھرو آگئے متھا جمع کے فرما دیا نے پترہ واری نہیں رویا اپنی واری کیوں رویا ہے میرے امام نے بہن سینے لایا فرمایا اکبر نو میں ٹورے آؤں قاسم نو میں ٹورے آؤں عباس نو میں ٹورے آؤں فرمایا رونا جدوں میری واری آئی ہے فرمایا میں نو ٹورن والا ہی کوئی نہیں میری کنڈ دے تھپکی دینا والا کوئی نہیں فرمایا میں اس واسطے رونا کہ جد میرا نبی نو ہوئی جبریل برا لیا جد علی والے پر چلے نبی پاک نے آپ چڑھا کوئی نہیں بانا پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمہ بچوں نکلی زینب اس برکا منہ تے پایا پکڑ رکاب گھوڑے دیا آنکھیں لے چڑھ امڑی دیا جایا اس دین دیا دمتان تو صدقے جاؤں کنہیں مدینہ تو کربلا تک کربلا تو ملک شام تک ملک شام دے قید خانیاں تو مدینہ طیبہ تک ویر دا ساتھ نہیں چھڑے آؤ او بینہ دیتے ویران دے نال زمینہ دے مقدمے نہیں مقدے اس بین تو صدقے جاؤں جنہیں پتر اپنے ویر تو قربان کیتے ہیں تے متھا چم کیا کیا ویران تو تے پتر دین تمہارے نے میں پتر ویر تمہارے نے اس بین دے حوصلہ تو صدقے جاؤں عورتاں جتھے بین کر دیا نے زینب تھے سجدے پہ کر دیا اس سیدہ زینب دی عظمت نو سلام کراؤ امام نے جاندی وری بین دے سر پہ ہاتھ رکھے آؤ فرمایا بولیا چلیا معاف کرے آجے زینب تیرا ویر ٹر چلے آؤ اپنے پردے دا خیال رکھنا سیدہ زینب بھی رونے لگے پہیاں بی بی شہر بانو بھی رونے لگے پہیاں حضرت ام ربا بھی رو رہیاں حضرت ام لیلہ بھی رو دیاں نے فرمایا اجے رونا اجے رون دے بڑے بھلے ہونے نے فرمایا میری سواری خالی ہونی ہے سکینہ بابا بابا کہہ کے رونا ہے ادھوں رو لے آجیں فرمایا جدوں خیمیاں نے اگر لگ جان گیا ادھوں رو لے آجیں جدوں زین العابدین زنجیرہ پائیاں جان گیا ادھوں رو لے آجیں فرمایا جدوں سرنے دے دیا نوکنا تے چڑھنے نے ادھوں رو لے آجیں میرے امام خیمے جو نکلن لگے خیمیاں دے اندر کوہراؤں مچ گیا شہر بانو اکبر دی لاش تے لیٹ گئیاں فرما دیا اکبر اٹھ بابا ٹر چلے نہیں سیدہ شہر بانو رو دیاں نے فرما دیا بے زین العابدین پتران اٹھ بابا ٹر چلے نہیں زینب رو کے فرما دیا نے کہ میرے پترو اٹھو تے ماموں ٹر چلے جے ماموں نو جاندیاں روک لو حضرت ام فروا فرما دیا نے بے قاسم پتران اٹھ چاچو جا رہے نہیں اٹھ چاچو نو روک لائے نوجوانوں انج لگے آؤ حسین قافلے بلوں کی جا رہے ہیں
جی میں جسم سے روح نکل کے جا رہی جی میں پھلاں دیاں خوشبوئیں نکل کے جا رہی ہوں امام علی مقام خیمے چوں نکلن لگے مڑ کے فرمایا میرا آخری سلام ہے اولاداں والے ہو کماں تے جاندے ہو سویرے بچے تے بچیاں پوچھ دینے بابا کتھے چلے ہو تسی کہندے ہو میں کام تے چلے ہاں تے دھیاں پوچھ دیاں ابو کدوں آؤ گے بابا کدوں آؤ گے جدوں حسین خیمے چوں نکلے خیمے والیاں بھی پوچھے ہوئے گا لاج پالا کدوں آؤ گے میری ملت نوجوانوں چیخاں نکل گئیاں فرمایا حسین دا آخری سلام ہے میرے امام جڑویل خیمے چوں نکلن لگے اچانک آواز لاج پالا امی دا واسطہ اجے نہ جایا جے اڑ کے بکھے آو حضرت رباب دی آواز فرمایا رباب کیوں بلا نہیں ہے عرض کی لاج پالا سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی جاندی وار بیٹی نو ہوش کرا جاؤ میرے امام نے بیٹی نو سینے نہ لگایا ہو او دیاں والے ہو او دعا کرو کوئی یتیم نہ بے میرے امام بیٹی نو سینے لگے رو رہے او بچی جڑی مدینہ تو کربلا تک ہی نہیں روئی او دے سامنے آواز دے بازو کٹے گئے نہیں روئی آقا سندیاں پسلیاں ٹوٹ گئیاں نہیں روئی اکبر دیاں بوٹیاں ہو گئیاں نہیں روئی اور روئی نہیں کدرے پاپا نہ رو پین پر جدوں پاپا ٹر پین او دے سارے سفر دے بندن ٹوٹ گئے سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی امام سینے لا کے فرما رہے فرمایا سکینہ نہیں دیئے اٹھ پاپا ٹر چلے نہیں جان دیوار پاپا کہہ لیں ساری زندگی پاپا کنویا کہیں گی بیٹی اٹھ جا پاپا ٹر چلے نے شمر دی آواز آئی حسین جلدی کر بار آؤ میرے امام نے سکینہ نو زینب دی گود چرکھے آؤ فرمایا میں ٹر چلے آؤں میری سکینہ دا خیال رکھے آجے سواری تے بیٹھ کے آپ نے انہوں ایڈی ماری سواری ٹر دی نہیں فرمایا ایک بار منو کربلا لے جاؤ میں وعدہ کرنا تینوں کسے دی لاش نہیں چکنی پوے گی سواری مڑ مڑ کے خیمے والویخ دیئے اولاداں والے ہو میرے امام نے مڑ کے بیکھے آؤ امام دی بیٹی سکینہ نو ہوش آگے آئے نکے نکے آتے جوڑ کے خیمے دی اوٹ کھڑی ہے کہندی ہے دے نہ جایا جے اجے سکینہ رج کے بیکھے آئی نہیں میرا بھی اکبر لے کے گیا ہے واپس نہیں آیا میرا چاچا عباس گیا نہیں آیا بابا لے کے نہ جائیں میں بابا نل بڑیاں گلاں کرنی آوانے میرے امام سواری تو نیچے آ گئے سکینہ نو سینے دے نال لا لے آؤ فرمایا بیٹی سکینہ ندیے چپ کر جائیں جو نہیں کریدا سکینہ بھی نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا پردیساں وچ لے آکے دیاں نال بھی انج نہیں کریدا فرمایا سکینہ میں پانی لے کے آنا سکینہ گھٹ کے جپا مار لے آؤ کہن لگی بابا نہ جایا جائیں نہ پانی بغیر رہ سکنی بابا بغیر نہیں رہا جانا فرمایا سکینہ بیٹی گودی چے بہ جاؤ کہن لگی بابا ابو کنو ہے اکھاں گی کدے نال مدینے جاواں گی بابا کدے سینے تے سواں گی فرمایا نہیں سکینہ امی نال سو جائیں کہن لگی بابا امی نال تے اصغر سوندا ہے فرمایا نہیں دھیے مدینے دیاں گلاں فرمایا ہن تو قانون بدل گئے نے تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک بابا نال سوئے گا بچی نے نکے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا یہ جانا ضروری ہے جاندے دس جاؤ یتیم کنوں آنکھ دینے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی بابا
خیمے چ سارے پہ آخدے نے تھوڑی دیر بعد سکینہ نے یتیم ہو جانے فرمایا نہیں سکینہ جیدہ باپ مر جائے وہ بچہ یتیم دیں سکینہ گھوٹ کے جب مار لیا کہنے لگی بابا یتیم نہ کرے آ جائیں بابا یتیم نکراں چ بیٹھ کے روندے نے یتیم دیواراں نہ لگ جاندے نے بابا یتیماں نوں پچھدا ہی کوئی نہیں بابا میں یتیم نہیں بننا بابا جنہ دھیاں دے باپ مر جان اوتے ویراں کھلے ہوندیاں ہونے کتھے جاواں گی ویر بھی ٹر گئے نے میرے امام سینے لا کے رہی جا رہے فرمایا زینب خیمے چبا رہا سکینہ نو خیمے چلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سید زینب کھچ کے سینے نلیں اتارے آؤ کہنے لگی پھپھی اماں دو گڑیاں بابا بیخ لین دے تینو ویر نہیں لبناؤ مینو بابا نہیں لبناؤ سیدہ زینب خیمے والے جا رہی ہوں فرما دیا شالا مرننا کوئی ویر کسے دے نہ ہون نمانیاں کہنا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا ادھر امام خیمے جو نکل کے جا رہے آسمان دیاں حوراں دیاں چیخاں نکل گئیاں فرشتے رون لگ پہ امام نے آخری باری آسمان بل بکھے آؤ فرمان لگے جنہ دکھاوے دل پر راضی سکھیوں نہ تھی بارے دکھ قبول محمد بخشاؤ راضی رہن پیارے نوجوانوں پھر تیران دی بارش ہو گئی سارا بدن حسین سخیدہ یہ تیران نال پرتا پھر بھی سید ریند تتیدے نیت نماز کھلوتا میرے امام گھوڑے تو زمین والے آرے اکھاں بچے روئے آئے شمر کہن لگا پترہ والی رویا نہیں اپنی بار کیوں روئے آئے فرمایا ظالموں عباس نے ڈگ دیا مینوں آواز ماری قاسم نے ڈگ دیا مینوں آواز ماری اکبر نے ڈگ دیا مینوں آواز ماری فرمایا میں کنوں آواز مارا او ظالموں خیمے دلے کر دیتے ہیں اچانک ایک سفید رنگ دی جھولی ظاہر ہوئی نادے آوازیں آئی آ جاوے پردیسی پتران میں چکلوان بچیں جھولی شالا جان دوزخ بچ سامارے جنہ لاش مٹی بچیں رولی آمین آمین حسینیت حسینیت
آمین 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 میری ملت میری ملت میری ملت میری ملت حسین یا حسین پندرہ صدیاں دے بعد مسجد قلیم تے سجدہ کرنا سوکھا پر کربلا دی تپدی ریتو تے پتر قربان کر کے سجدہ کرنا بڑا ہی اوکھا ہے آخری بلے سجدہ کر کے حسین نے دسیا او میرے نانے دے امتیو میرے نال ود کے مصیبت زدہ بھی کوئی نہیں تے میرے نال ود کے مصروف بھی کوئی نہیں پر جی کربلا دی حسین دی مصروفیت مصیبت سجدہ نہیں نہ چھڑا سا تے تسی بھی سجدے لی بہانے نہ بنائے کہ مصروف بڑا مصیبت بڑی حسین تو ود کے مصروف بھی کوئی نہیں تے حسین تو ود کے مصیبت زدہ بھی کوئی نہیں پر اس موقع تے سجدہ کر کے سبحان ربی العالی پڑھنا محفل چ سبحان اللہ کہنا کیڑا سوکھا تے نیزے تے چڑھ کے پڑھنا کیڑا او اوکھا کم حسین کیتا جنہوں کائنات جو کوئی نہ کر سکتا میری ملت دے نوجوانوں امام حسین نے صرف قربانی ہی نہیں دیتی کچھ پیغام بھی دیتے قیامت تک نسل محمدین ساداتنوں سیدانوں تے نبی دے نوکران تے امتیاں نو پیغام دیتا کہ اسماعیل نے بھی اودوں جدو باپ نے حلق تے چھری رکھی سی قرآن کے اندر فلما اسلم وتلہ للجبین آخری ویلے سجدہ کیتا سی انہیں بھی قربانی ویلے سجدہ کیتا حسین نے بھی قربانی ویلے سجدہ کیتا آج انہاں لوگاں دی نشانی جڑے بڑے لوگ نے جڑے قرب خدا والے نے وہ ہر حالت چ رب نو سجدہ کردے نے خوشیاں چ سجدے سارے ہی کر لیندے نے دکھاں چ سجدے کرنا حسین دے کام ہے عارفان دے سلطان نے فرمایا چڑھ بے چلنا کر روشنائی تیرا ذکر کریں دے پھرن نمان لالا دے بن جاؤ رے شالا مسافر کوئی نہ تھی وے کچھ او دے کھولو جڑا پردیسی بھی رہے اتر بھی قربان ہو گئے دیاں بھی پیاں روندیاں نے آپ بھی جا رہے ہے بھی پردیس تسی پردیس جاؤ وڈے نو کہندے نکیاں دا خیال رکھیا اوتھے وڈے بھی ٹر گئے نکے بھی ٹر گئے پیرے بابو فرما دے نے اے شالا مسافر کوئی نہ تھی ایک اکھ جنا تھی بارے تاڑی مار اڑانا گاہوں اسیاں پہ